میرے آقا فرماتے نے او بد نصیب بندہ جڑا پراواں نال نہیں بولدا بائی کاٹ کر کے بیٹھا انج دا بندہ نمازاں پڑھے حج عمرہ کرے ہر سوموار والے دن جمعرات والے دن جیڑا نامہ اعمال اللہ پاک دی عدالت اندر جاندا ہے آسمان دے دروازے بند ہو جاندے نے اے او بندہ نکی نکی گل تو لڑائیاں کرنے والا بائی کاٹ کرنے والا سکے پران نال نہیں بولدا سکی بہن نال نہیں بولدا اوے منڈیو میں مر جاواں خبردار تہاڈا چاچا میرے مرے دا منہ نہ ویکھے اے مر گیا میں مرے دا نماز جنازہ نہیں پڑھاں گا یہ تے منڈے دی شادی اسی نہیں جانا ساڈے منڈے دی شادی اسی نہیں بلانا مکمل بائی کاٹ اور بائی کاٹ یہودی کرن تے کری جان سکھ کرن کری جان ہندو کرن کری جان اونا لی کوئی اصول نہیں خدا دی قسم لوگو مسلمان بندے بائی کاٹ نہیں جے کرتے کیوں آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کوئی مسلمان بندہ اپنے پرانر تین راتاں اندے نالو بد ناراض نہ ہوئے کوئی مسلمان بی بی اپنی بہن نال تین یا 3 راتاں نالو بد ناراض نہ ہوئے 485 والے ہو اونا دا کی بنے گا جنہ کلمہ بھی پڑھے آئے نمازاں بھی پڑھ دینے سالان دے سال ہو گئے برادریاں توڑی جاندے پراواں نال بائی کاٹ سکی بہن نو بوئے تے نہیں چڑھن دین دے اے سکی بہن بیوہ ہو گئی ہے سکی بہن متلقہ ہو گئی ہے پڑا برا سکی بہن نو طلاق دے تانے دین دے غربت دے تانے دین دے ہائے اللہ میری توبہ اور غریبنیاں نو غربت دے تانے نہ دیا کر اینا بہنہ نو طلاقاں دے تانے نہ دیا کر اے ماڑیاں غریبنیاں پردیسنا غربت دے تانے نہ دیا کر آمینہ دے لال نے فرمایا ہے جیڑا بھائی اپنی 2 بہناں نال پیار کرے حسن سلوک کرے انہاں دی خدمت کرے کل قیامت دا دن ہوئے گا آقا فرماندے نے اس بھائی تے رب جہنم دی اگ نو حرام کر کے جنتاں عطا کر دے گا بہناں نال محبتاں کریا کر بہناں نال بائی کاٹنا کری آندھائے غریبنیاں نے آج آنا جانا ہو گیا کل غریبنی بہن دی تھی دا رشتہ پتر واسطے لینا پائے گا آج تو ہی بائی کاٹ کرو اللہ میری توبہ بد نصیبہ براہمانہ بائی کاٹ کر کے بیٹھے بہناں نال بائی کاٹ کر کے بیٹھے اے سنو لوگوں دیان نال نمازاں پڑھی جاندہ ہے بہناں نو بلاندہ نہیں قربانیاں کری جاندہ ہے ہر سال عمرہ کری جاندہ ہے چھوٹیاں بہناں غریبنیاں ماڑیاں بہناں بوئے تے نہیں چڑھن دیندہ حج تے حج عمرے تے عمرہ کری جاندہ ہے نمازاں پہلی صاحب اندر پڑھتا ہے سکیاں براہمانوں بلاندہ نہیں کی فیدہ نمازاں پڑھندہ کی فیدہ حجہ تے عمرے کرندہ آمینہ دے لال نے فرمایا لا يدخل الجنہ برادریاں توڑن والا رشتے ناتے توڑن والا شرارتاں کرن والا قطارمیاں کرنے والا لا يدخل الجنہ کبھی بھی رب دی جنت اندر نہیں جائے گا امیہ صحیح البخاری جے ابو ہریرہ راوی نے آقا فرماندے نے جیڑا بندہ برادریاں چھوڑ دے صلہ رحمی کر دے محبتاں بکھیر دے خدا دی قسم اللہ پاک اندی عمر اندر بھی برکت پا دیندے نے رب اندے گناہ بھی معاف کر دیندے نے اللہ پاک اندے رزق اندر بھی برکت پا دیندے نے صلہ رحمیاں کریا کر دنیا اندر عزتی گھراں دے اندر برکت کاروبار اندر برکت اے ناراضگیاں ختم کر کے سلو کریا کر صلہ رحمیاں کریا کر جے صلہ رحمی ماپیاں نال کرے خدا دی قسم رب راضی ہو جائے رب تیرے کاروبار اندر برکتاں پائے جے بھائیاں نال کرے میرے پاک پیغمبر نے فرمایا جب تک اپنے پراوانوں معاف نہ کرے یا معافی مانگ کے سلو نہ کرے اتنی
دیر تک کوئی بھی عبادت اللہ پاک قبول نہیں جے کرتے. نوجوانوں بابیوں میری طرف دیکھو، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا قطع رحمیاں نہ کرو. حضرات دن دنیا آخرت اندر سلت جے برادریاں چھوڑیا کرو، محبتاں کریا کرو، آپس اندر صلہ رحمیاں کریا کرو. پر آقا فرماتے نے بڑا پرا باپ دی منند ہوندا ہے، چھوٹے پرا بڑے واسطے پتراں دی منند ہوندے نے. ایک دوجے دا قدر کرو تے میاں محمد بخش مرو